ماشاءاللہ، اللہ پاک تہاڈی زکوٰۃ کڈھنا اپنی بارگاہ قبول۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، چاچا شریف ہوری بڑے خوش نصیب انسان ہن۔ پورا مہینہ اعتکاف ہے بیٹھے، ماشاءاللہ۔ نصیب ہوندی، ماشاءاللہ۔ عفان بھائی واہ، بھائی واہ۔ عفان جی 500 روپے دتی کھلوتا چاچا شریف ہوری۔ اب ڈاکٹر منیر توں پچھے کھالا کون ملنا؟ ہتھ نال دے۔ لے لو، لے لو چاچا، لے لو، لے لو، لے لو۔ چاچا شریف، جی ہاں۔ اللہ بہاون دا، ماشاءاللہ بھائی واہ، بھائی واہ۔ جزى الله عنا محمدا ما هو أهله۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، عید کا چاند نظر آ گیا ہے۔ سب مسلمانوں کو عید مبارک ہو۔ جزاک اللہ خیرا۔ اللہ پاک سبھی کے روزے رکھے اپنی بارگاہ میں قبول منظور فرمائے۔ سب کی عبادتیں، روزے، نفلی عبادت، نمازیں پڑھیں، اللہ پاک سبھی کی قبول منظور فرمائے۔ ماشاءاللہ۔ جزاک اللہ خیرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا الله، يا رحمن، يا رحيم الله، يا كريم الله، يا مسبب الأسباب، حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. یا اللہ پاک، ہر مسلمان نے رمضان شریف دے روزے رکھے، عبادتاں کیتیاں، نفل عبادت کیتی، صدقہ خیرات کیتا، اللہ واسطے کیتا، افطاریاں کرائیاں، روزے رکھے، اعتکاف وچ جو لوگ بیٹھے، یا اللہ پاک سب دا اپنی بارگاہ قبول فرمائے۔ یا اللہ پاک اس سب دے جو وی کوئی کمی بیشی رہ گئی، غلطی کوتاہی ہو گئی، اپنے سوہنے حبیب صدقے در مقام والا اپنے رحم نال اپنی بارگاہ قبول فرمائے۔ یا اللہ پاک اس دا ثواب، اس دا اجر شان مطابق۔ یا اللہ، یا رحمان، یا رحیم اللہ، یا کریم اللہ، یا مسبب الاسباب۔ یا اللہ پاک خصوصاً بالخصوص چاچا شریف دا اعتکاف تے بیٹھنا اپنی بارگاہ قبول فرما۔ یا اللہ پاک اعتکاف دے وچ جنہاں کوں کوئی کمی بیشی رہ گئی ہووے، اپنے سوہنے حبیب صدقے در گل کماتے والا، اپنے رحم نال، اپنی کریمی صدقے، اپنی رحیمی دے صدقے، یا اللہ پاک انہاں دا مہینہ اعتکاف تے بیٹھنا اپنی بارگاہ قبول فرما۔ یا اللہ پاک انہاں نوں اس دا ثواب اپنی شان دے مطابق عطا فرما۔ یا حبیب اللہ، اسمع قولنا، إنني في بحر غم مغرق، كن لي في ساحلنا أشكالنا۔ یا اللہ، یا رحمان، یا رحیم اللہ، یا کریم اللہ۔ رمضان شریف دی اس نیک رات دے صدقے، یا اللہ پاک، جو مسلمان اس دنیا چلے گئے، سارے رشتہ دار جو اس دنیا چلے گئے، یا اللہ پاک، سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما کے جنت الفردوس وچ اعلیٰ تر مقام۔ یا اللہ پاک، اس رمضان شریف دی نیک رات دے صدقے، یا اللہ پاک، بیماراں نوں شفا دے، بے اولاداں نوں اولاد عطا۔ یا اللہ پاک، سب دیاں پریشانیاں دور فرما۔ قلت علت دے اندر وسیلہ دے دے یا رسول اللہ، قلت علت دے اندر وسیلہ دے دے یا رسول اللہ۔ یا اللہ پاک، جو مسلمان اس دنیا تے چلے گئے، انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما کے جنت الفردوس وچ اعلیٰ تر مقام عطا۔ یا اللہ پاک، جو بھی لوگ اس مسجد وچ آون نال اس مسجد نوں آباد کیتی ودے، یا اللہ انہاں دے گھراں نوں آباد ارشاد فرما۔ یا اللہ پاک، جو بھی لوگ اس مسجد وچ آون نال اس مسجد نوں آباد کیتی ودے، یا اللہ پاک، اس مسجد نال لگن رکھدے ہن، خرچہ کریندے ہن، یا اللہ پاک، انہاں سب دا قبول منظور فرما۔ یا اللہ پاک، انہاں دے گھراں نوں آباد تے شاد فرما۔ یا اللہ پاک، اس مسجد نوں قیامت تائیں آباد تے شاد رکھ۔ یا اللہ، یا رحمان، یا رحیم اللہ، یا کریم اللہ، رب ارحمهما كما ربياني صغيرا۔ قلت حیلت دے اندر وسیلہ دے دے یا رسول اللہ۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صلى الله تعالى على خير خلقه ونبيه محمد وعلى آله۔ ساری دعا منگو بھائی، یا اللہ پاک، چاچے شریف دے اعتکاف قبول تے منظور فرما۔ اجر عظیم عطا فرما۔ ماشاءاللہ جی، مبارک ہووے۔ خوش نصیب ہو، ماشاءاللہ، اللہ پاک تہاڈی اعتکاف بیٹھنا اپنی بارگاہ قبول فرما۔ اللہ بس، بس۔ بس، بس۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بس تے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، چاچا شریف ہوری بڑے خوش نصیب انسان ہن، جیہڑے پورے علاقے دے وچ پورا مہینہ۔ پورا مہینہ اعتکاف ہے بیٹھن، ماشاءاللہ۔ خوش قسمت انسان نوں ایہہ سعادت نصیب ہوندی، ماشاءاللہ۔ عباس تینوں سڈے نا۔ عفان بھائی واہ، بھائی واہ۔ عفان جی 500 روپے دتی کھلوتا چاچا جی۔ میرا ہتھ نہیں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ڈاکٹر صاحب، ڈاکٹر منیر توں پچھے کھالا کون ملنا؟ میں ملیا۔ اچھا۔ ہن میں بنا بنا۔ بس توں ہتھ نال دے۔ لے لو، لے لو چاچا، لے لو، لے لو، لے لو۔ گلزار۔ سبی کی دے، توں آیا کون؟ پچھے کھڑا تھا، شرماندا کھڑا۔ شرماندا کھڑا تھا سبی حسن۔ چاچا شریف، تہانوں دوبارہ ڈھیر ڈھیر مبارک ہوون۔ اللہ پاک تہانوں پورے مہینے واسطے اپنے گھر دے وچ بہاونا تہانوں پسند کیتا ہے۔ جی ہاں۔ او توفیق نہ دے، میں کتھے بہاں؟ جی ہاں۔ اللہ پاک تہانوں پورا مہینہ پسند کیتا اپنے گھر وچ بہاون دا۔ ماشاءاللہ بھائی واہ، بھائی واہ۔ شہید عباس ہی پیسے دتی کھلوتا ہے۔ ایہہ بڑی نوکری دتی سی سیم تے، اللہ انہاں دی قبول کرے۔ میرے نال انہاں بہت ہم۔ پائی ودے رہو، پائی ودے رہو چاچا شریف، پائی ودے رہو۔ ہاں، پائی ودے رہو۔ ٹھیک ہے۔ ایتھے۔ ٹوپی تے وڈی دے نا بڑیا۔ اے ٹوپی دے نا۔ ٹوپی دی ہے، ستھری۔ تے وڈی دے نا بڑیا۔ ایتھے۔ اے ہن ٹھیک ہے۔ ٹوپی لا نہیں، سبھی انہاں دے چا۔ اج تہانوں معافی ہے، 50 روپے تہانوں اج معاف کرے نے۔ نہیں، نہیں، میں لا نہیں۔ تالا پھر میں باہر چھوڑیا، چابی لا لے۔ کیونکہ تیرے انڈر وچ ہووے۔ پورا دیو۔ کیوں میں اسے تو پہلے۔ ہاں، ہاں، چل۔ تے موبائل میرا کدھر کیتا؟ ٹائم سیٹ کیتا ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ڈاکٹر صاحب ہوری مل رہے ہیں جی، ماشاءاللہ۔ ساڈے ملیر دی نشان۔ خیر مبارک، خیر مبارک جی، تہانوں روز عید مبارک ہووے جناب۔ ماشاءاللہ جی، بڑے پروٹوکول سے لے کے جا رہے ہیں جی انکل شریف کو، ماشاءاللہ پروٹوکول سے، کیونکہ ان کو پروٹوکول دینا حق بنتا ہے، کیونکہ انہوں نے پورا مہینہ اعتکاف کیا اللہ کی رضا کے لیے، اللہ کے گھر میں، ماشاءاللہ۔ 24 گھنٹے یہ رہے ہیں مسجد میں، ماشاءاللہ۔ اللہ پاک ان کا اعتکاف قبول اور منظور فرمائے، اللہ پاک اجر عظیم عطا فرمائے۔ اور ہم کو اس کو ویڈیو دیکھ کے ہم کو یہ سبق حاصل کرنا چاہیے کہ ہمیں بھی یہ سعادت زندگی میں ایک دفعہ تو حاصل کرنی چاہیے، ماشاءاللہ۔